نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بل هو قرآن مجید فی لوح محفوظ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ تمام سامعین، حاضرین و ناظرین عظام، اپنے گناہ دے کفارے واسطے، ملک دی بقا اور سالمیت واسطے، اپنے بزرگاں دی درجات دی بلندی واسطے کوئی زبان خاموش نہ، مل کے پڑھ سو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیبی یا رسول اللہ وسلم علیکہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ۔ واجب التعظیم معزز سامعین، اگر قرآن مجید، فرقان حمید، برہان رشید اللہ تبارک و تعالی دی اس پاک کلام دی بارگاہ چ عرض کرو کہ اے قرآن مجید تو اے دسا تیرا وطن کیڑا ہے، علاقہ کیڑا ہے، کیڑے مقام دا باسی ہیں۔ آپ قرآن مجید خود ہی ارشاد فرمائے ہے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ، میں لوح محفوظ دی کلام ہاں، لوح محفوظ دی کلام اے اللہ دی کلام ہے۔ میرے بھائیو، ذہن ایک گفتگو اپنے ذہن نقش کر گنا جی میں رب دی ذات بے مثلے، اللہ دی کلامی بے مثلے، رب دی ذات جس طرح بے مثلے، رب تعالیٰ دی کلامی بے مثلے، رب دی کلام جیسی کہیں دی کلام نہیں۔ اس واسطے آمنہ دلال در یتیم کائنات دا والی و مختیار حسنین دا نانا زہرہ دا بابا ارشاد فرمائے خیر الکلام کلام اللہ۔ لوگو جتنیاں کلام ہیں دنیا دے اندر، انہاں ساریاں کلام دے وچوں اچھی کلامی اللہ دی تے سچی کلامی اللہ دی، ساریاں کلام تو اچھی کلام اللہ دی، خیر الکلام کلام اللہ، ساریاں کلامہ تو بہترین کلام اللہ دی۔ اللہ دی جیویں ذات بے مثلے، رب دی کلامی بے مثلے۔ جڑے اصل نقوش دیکھ دے ہیں یا حرف دیکھ دے ہیں، الف با تا سا جیم ہا، یا جس طرح قرآن مجید دے آیات بینات دے دے ہیں، یہ رب دی کلام اس طریقے دے نال نہیں، وہ انہاں کیفیات تو، انہاں نقوشہ تو، انہاں حروفہ تو، یہ اللہ دی کلام پاکے اس کلام نو اس طریقے دا یہ چولا جڑا پہوائے لفظہ دا اس سچے دے وچ جڑا ڈھالا ہے وہ پاک نبی دی ذات نے ڈھالا ہے۔ حضور علیہ السلام نے اللہ دے کلام کو یہ زیور انہا لفظالا یہ حضور دی ذات نے پہنا ہے۔ پھر ساری یہ سمجھے جائے الف با تا سا جیم ہا، خدا دی پوری کلام کو کما حق ہو یا خدا جان دا یا پاک محمد مصطفیٰ جان دا۔ اس دے پڑھن والے انہاں دا بہت بڑا مقام ہے۔ اللہ نے خود اپنے محبوب نے حکم کیتا ہے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ، محبوب جڑی کتاب آپ کو عطا فرمائی گئی ہے ان دی تلاوت کرو۔ حضور علیہ السلام نے مکہ شریف تلاوت کی تھی، مدینہ شریف تلاوت کی تھی، احد دے میدان تلاوت کی تھی، خندق دے میدان تلاوت کی تھی، آپ نے اپنے گھراں دے اندر تلاوت کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی شریف دے اندر تلاوت کی تھی، کعبہ شریف دے اندر تلاوت کی تھی۔ حضور علیہ السلام اپنے غلاموں کو قرآن مجید دی تعلیم اور تربیت دے بارے دسیں دے ہو، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آدھے وچو بہتر او ہے، او بہتر ہے یا رسول اللہ کون بہتر ہے؟ فرمایا من تعلم القرآن وعلمہ، جڑا قرآن پڑھ دے ہو تو آدھے وچو بہتر ہے۔ یہ ان دی وجہ ہے تمام کلامہ جو بہتر کلام خدا دیئے، بندیاں جو بہتر بندہ وہ جڑا خدا دی کلام پڑھ دے۔ کیوں؟ ایک کلام دے ذریعے نال اس قرآن دی عظمت واضح طور دے ہوتے، وہ کہیں برادری دے، وہ کہیں قوم دے، کہیں خاندان دے، مسلمان تے نبی دا غلام ہے، کلمہ پڑھ دے قرآن ہے، اللہ تعالیٰ انہاں برادری آلیاں دے وچوں، او خاندان آلیاں چوں، انہاں دے علاقے آلیاں چوں، او انسان کو اچھا بنا دے دے جڑا خدا دی کلام پڑھ دے۔
ان دی وجہ ہی ہے جو حضور نے فرمایا خیرکم من تعلم القرآن، تو آدھے وچ او بندہ بہتر ہے جڑا قرآن مجید پڑھ دے تے ساریاں کلامتوں کیڑی کلام بہتر ہے؟ وہ بھی حضور نے فرمایا خیر الکلام کلام اللہ، وہ اللہ دی کلام بہتر ہے۔ حضور نے جب اللہ کلام مجید پڑھے تے اللہ دے نبی نے پڑھے۔ حضرت صاحب تو تے میں آج کل پتہ نہیں کیڑی کیفیت پہ گئے ہیں، حضور جب اللہ قرآن مجید پڑھ دیں سہارا دے اندر پڑھانے، مسجدہ دے اندر پڑھانے، میدانہ دے اندر پڑھانے، جنگلہ دے اندر پڑھانے، حتیٰ کہ ایک مقام دے ہوتے اللہ دے نبی جو قرآن مجید دی تلاوت پہ کرے دیں تو خود خدا فرمانے قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ حضور نے جو قرآن مجید دی تلاوت کی تھی جنہ دا گروہ جڑا تیزی دے نال جب اسا ہوائی تے خلائی مخلوق آدھے ہیں، او خلائی مخلوق ہوائی مخلوق جنات علی مخلوق او ویدی تے آمنہ دلال کائنات دے والی مختار حسنین دے نانا زہرہ دے بابا دی زبانی جب قرآن مجید دی تلاوت سننے او جنہ دا گروہ رک گئے، جب لوگ رک گئے تے حضور دی زبانی قرآن مجید سننے خود خدا ارشاد فرمے دے انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا، وہ سارے دے سارے آنکھن لگے ایو جی کلام آج تک دا سا کونی سنی قرآناً عجبا۔ یہ قرآن مجید دی عظمت ہے، قرآن مجید دا مقام ہے، قرآن مجید دی شان ہے۔ اللہ نے قرآن مجید دی تلاوت دی برکت نال انہاں جنہ کو بھی ایمان دی دولت عطا فرمائی۔ 40ویں نمبر دے ہوتے ایمان گن کے آمن اللہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں کو بھی ایمان دی دولت نصیب تھی تو انہاں بھی قرآن مجید دی آیات بینات سنی تاہا ما انزلنا علیک القرآن لتشکا الا تذکرۃ لمن یخشا تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى۔ قرآن مجید دی آواز حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے جب لکنہ مبارک تک گئی قرآن دی تلاوت سن دے ہی حضرت عمر فاروق دی تقدیر تبدیل تھی گئی ہے۔ قرآن مجید جن لوگوں نے پڑھے علماء کرام فرمیدن حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دیگر او احادیث دے کتب دے اندر اے واقعہ موجود ہے۔ حضور علیہ السلام نے آپ نے فرمایا کل اساں کاریاں دی تلاوت سنن واسطے آپ تشریف فرمایا کہ جڑے ہندوستان دی سرزمین دے ہوتے او قاری جڑے قرآن مجید پڑھ دین اسا انہاں دی تلاوت واسطے تے بس او رات حضور علیہ السلام او قرہ حضرات ہند دی سرزمین دے ہوتے بائے کے دور بیٹھے کریں دن قرآن دا دور بیٹھے کریں دن ایک پڑھ دے دوجہ سن دے وقت او چپ کریں دے وقت بیا پڑھ دے بیا سن دے دور بیٹھے کریں دن آمن والی ہستی آپ تشریف گنن تے آپ نے آکے فرمایا کاریوں مبارک ہوئے ہیں تو سب قرآن مجید دی تلاوت دا حق ادا کر دیتا ہے، قرآن مجید دی تلاوت دا حق ادا کر دیتا ہے۔ قاری صاحب فرمانے آپ اس طریقے دے مہربانی فرمیں دے تے دعائیں دیں دے آپ تشریف گن گئے۔ تھوڑی دیر تو بعد باتے گھوڑے سوار آئے آکے سلام کرے دے پوچھنا کرے دے کاریوں اے دساؤ اللہ دے نبی این وقت کتا تشریف گن گئے اللہ دے نبی تسا کون ہو؟ فرمائے جنہ دے بارے پوچھنے وے میرے بارے میں تا آپ دا غلام آئے غلامت تائی نہیں تے وڈا مقام ہے انہ دے بارے تا اسا نہیں پوچھ سنگے تسا جو انہ دے غلام ہے تو آدھا نا کیا ہے؟ انہ فرمایا میرا نا حضرت ابو حریرہ ہے، میرا نا ابو حریرہ ہے۔ اے ابو حریرہ تو آکو کی میں علم ہے؟ فرمایا تو آدھیاں تلاوتہ دے تذکرے رات آمنہ دلال اپنی مجلس اچ کریں گا بیٹھا ہا وہی مجلس استے موجود ہا سے جب لے موجود ہا سے تو حضور علیہ السلام نے فرمایا کل اسا انہ کاریاں دی تلاوت سناتے بننے میں کو حضور نے کم بھیجے اس تو بعد آپ تشریف گھنائیں تو میں بھی تو آدھی تلاوت سنن واسطے آیا تو حضور دے غلاموں جڑا قرآن مجید پڑھ دیں این محبت نال پڑھ دیں دنیا والے کوئی سنن تے بھاوے نہ سنن اللہ دا نبی قرآن مجید سنن واسطے خود تشریف گھنا دے۔ حضرت امام شافی رحمت اللہ علیہ دے دور دے اندر ایک بندے نے منت منی مالک اولاد دے اولاد دے اولاد دے بیٹی دے بیٹا دے جو دے سے اپنی
اولاد دے جہیز دے اندر روح جہانہ دیا نعمتاں میں اپنے اس اولاد دے جہیز وچ دے سا رب نے کو بیٹی دے دیتی بیٹی تو بعد او تمام سوئی تو گھن کے تے محل مکان تک ساریاں او نعمتاں جڑیاں کٹھیاں کر سکدا ہاں ذہن وچ خیال آیا میں تے دو جہان دیا نعمتاں آکھیاں اے تے این جہان دی نعمت ہے او جہان دیا نعمتاں میں کتھوں کٹھیاں کر کے آواں چل دے حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی خدمت چاہیں آئے امام وقت دا امام مہربانی فرما اے مشکل تو نجات لیوا روح جہانہ دیا نعمتاں آکھ بیٹھا فرمایا ایمیں کر قرآن مجید انہ دے جہیز چلے اے روح جہانہ دیا نعمتاں تو ساتھ فرما رہی تھی